نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ لبیک غزوہ ہند لبیک یا شیخ عبد القادر جیلانی شان للہ مدد کن فی سبیل اللہ۔ لبیک یا غوث اعظم لبیک۔ لبیک یا رسول اللہ لبیک۔ لبیک اللہم لبیک۔ اللہ سونے دی بہاد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلانا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنن سائت عمل کرنا اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت رہن دی توفیق عطا فرما۔ اللہ رسول دے پیغام قرآن و سنت فقہ تصوف دنیا دے ہر انسان تک پہنچاؤ سچا حسینی بن کے انہاں دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے۔ ساڈے دلاں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائی، ساڈیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائی، مرد دم کلمہ طیب نصیب فرمائی، قبر و حشر دی ذلت و رسوائی تو بچائیں، خاتمہ بالایمان فرمائی۔ غزوہ ہندہ سے سب کچھ قربان کرنا اور عملوں نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بے غرض بھلا کرنے والے نواسے انسانیت پیدا کرنے والا بندہ بنائے۔ کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی حضوری ساڑی روح نو دائمی حاضری نصیب فرمائے، اپنے دیدار دی نعمت عظمہ دولت کبریٰ دا کمال عطا فرمائے۔ اسم اعظم اللہ جل شانہ اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ذکر و تصور دا کمال عطا فرمائے۔ دوام قلبی ذکر و حضور فنا فی الذکر سلطان اذکار فنا فی اللہ بقا فی اللہ سیر اللہ سیر فی اللہ سیر من اللہ حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم قرب و ولایت عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فقر محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم اور عشق مولا دا کمال عطا فرمائے۔ فنا فی توحید غرق فی توحید دا کمال عطا فرمائے۔ ہر لمحہ اپنی صحبت رہنے والا اور کثرت نال درود و سلام پڑھنے والا بندہ بنائے۔ قابل سادہ طرح موضوع سامنے آئیے درس صفحہ دا موضوع
درود پاک دیاں برکتاں فضیلتاں خیراں فراواں سورہ احزاب دی 56ویں آیا پاک جڑی مینوں تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، اے آیا پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سری نعت ہے۔ اس آیا پاک جو سونے رب نے فرمایا کہ کوئی شک نہیں، اللہ جل شانہ اور فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بھیجدے رہنے ہیں۔ اے ایمان والےو تسی بھی آپ صلی اللہ علیہ وسلم تے خوب درود و سلام بھیجدے رہا کرو۔ اس آیا پاک شروع چ نہ کہہ کہ رب سونے درود پاک دی اہمیت دسی ہے، انہاں بے شک تحقیق بلا شبہ یعنی مسلمانوں سنے رب نے دسیا کہ دل دی گہرائیاں اس گل دا حق کل یقین حاصل کر لو، غیر متزلزل ہر شک تو پاک، کہ میں ہر ویلے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے انوار رحمت برسوندا رہنا ہمیشہ، اور یہ سلسلہ ہمیشہ جاری رہنا۔ تے میرے فرشتے بھی میرے حبیب صلی اللہ علیہ وسلم واسطے میری بارگاہ دعائے رحمت کرتے رہتے ہیں۔ تو پھر رب سونے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے عاشقاں نوں بلایا، یا ایھا الذین آمنوا، اے ایمان والے ہو، اے میرے عاشقو، اے مسلمانوں۔ قرآن کریم سونے رب نے دسیا کہ ایمان والے کہڑے نے۔ قرآن حکیم جو رب سونے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، مسلمان او نے، ایمان والے او نے جڑے رب سونے نا جنون نے عشق کر دے، ٹوٹ کے بڑی والہانگی وارفتگی نفنا فی توحید گرگ فی توحید ہو کے قلب ذات مولا جی ڈب کے نماز عشق نیت کے، کہ مومن ہے ہی وہ ہے جڑا قلب ذات مولا جی ڈبا ہو گئے، عشق الہی نہ سرشار ہو گئے۔ پھر قرآن کریم جی سنے رب نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فتابونی یحببکم اللہ، اے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تسی اپنی سونی پیاری زبان چو مسلمانوں نے یہ گل کہہ دے ہو کہ اگر تسی اللہ رب جنونی محبت کر دے ہو تو انہوں ایمان دی نعمت مل گئی ہے، روح ایمان دی نعمت عظمہ مل گئی ہے، عشق مولا۔ تو میری محبت کرو، پھر میری اتباع کرو، میری پیروی کرو، میری مطابق کرو، میرے طریقے تے چلو، میرے اسوہ حسنہ تے عمل کرو۔ جس طرح میں زندگی گزارنا ہے ہمیں زندگی گزارو، یعنی سر تو پیروں تک مرضی مولا بن جاؤ، کیونکہ میں اپنے کو کچھ نہیں کہندا نہ کردا، میں نے جو حکم ہے میرے مولا دا میں وہ کرنا۔ خود قرآن کریم رب سنے دسیا کہ میرے حبیب صلی اللہ علیہ وسلم اپنے کو کچھ نہیں کہندے، جو اسی کہنے وہی تھوڑے تک ساڈا پیغام پہنچا دے، خود بھی اتنے عمل کر دے، تانوں بھی اتنے عمل کر دے، دعوت دے۔ کہ میری اتباع کرو تاکہ اللہ سونا تھوڑے نال محبت کرے، یحببکم اللہ، تھوڑے نال عشق کرے، اور تانوں ایمان حقیقی دا کمال عطا فرمائے گا۔ پھر اللہ سونا تو جدو بندہ اللہ سونے نہ محبت کردا، اللہ سونا بندے نہ عشق کردا، تے دو طرف عشق دی گل ہی کچھ اور ہے۔ بقول شاعر عشق گر دونوں طرف ہو تو مزہ دیتا ہے، وہ کیف لذت سرور مزہ وجدان الگ ہی ہے، جنوں نعمت ملی ہے انہوں پتہ ہے۔ جی کلی نو اگ لگے سیکدا انہوں پتہ، جنوں بخار چڑھیا ہوئے تپجدا انہوں پتہ، جی اندر درد ہے جسم دے کسے سے درد کی کیفیت انہوں پتہ۔ اسی طرح نور عشق الہی، نور عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی اندر رچیا بسیا ہوئے دی لذت کیف سرور دا انہوں پتہ ہے۔ غافل اس تو نہ واقف ہے، لیکن یہ نعمت صرف انہوں لوگوں نے مل دی ہے جنہاں روزے الست زبان دے نال
دل دی گہرائیاں جو بلا کیا اور قلب ذات مولا ڈب کے محبوب مست ہو گئے سے جدے بارے کلندرے لاہوری ڈاکٹر علامہ اقبال فرماندے درویش خدا مست شرکی ہے نہ گربی گر میرا دلی نہ صفحہ نہ سمر کندہ تو دو عالم سے بیگانہ کرتی ہے دل کو عجب چیز ہے لذت آشنائی اے عشق مولا دو جہان تو بیدار کر دے عشق مصطفیٰ دو جہان تو بیدار کر دے رب سونا چونکہ بندے طرف بڑی محبت بڑی نگاہ دیکھتا رہتا بڑے مشتاقانہ انداز نہ میرا رب اپنے بندے نہ ملاقات دا بڑا شائق ہے تو اپنے بندے نہ محبت بڑی نگاہ تاں دیکھتا ہے کہ ماسوا اللہ تو منہ موڑ کے یہ میری بارگاہ تک رسائی حاصل کرنا اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم بھی زندہ حیات نے مختار نے قاسم نے رب سن دے خزانے دے بیٹھے ہوئے نے اور نور حقیقت محمدی ظاہر و باطن بھی نور حقیقت محمدی اور یکسی ظہورا جڑے قائدات ظاہر و باطن ہر جگہ ہیں نے اس واسطے آپ ہر لہر چ حاضر و ناظر نے اور اپنے نورانی جسم پاک نہ مدینہ پاک تشریف فرمانے تخت ختم نبوت بیٹھے تاج حبیب اللہ سجائے پوری کائنات حکمرانی فرما رہے تمام رجال الغیب اولیاء اللہ شاکان مصطفیٰ شاکان مولا فرشتے فتاد نقیب نجیب ابدال اقتاب اور غوث آپ دے انڈر ہے پوری کائنات حکمرانی فرما رہے کائنات ہر جگہ اللہ والے موجود ہے جنہاں دے وجود چو نکلنے والے انوارات نہ علاقے فضا ہوندی رہنے جلے توجہات نہ اپنی ارادت نہ اپنی توجہات نہ انہیں علاقے نو دی فضاوانو سکین کر دے رہنے رہے بیماریاں تو شیطانی قوتاں تو افات و بلیات تو آپ صلی اللہ علیہ وسلم قاسم نے اللہ دے خزانے دے بیٹھے اللہ پاک نے تمام خزانے چابیاں آپ نے عطا فرمائی ہیں اے حبیب صلی اللہ علیہ وسلم سب کو توڑ دے قربان ہے جو جنہوں چاہو عطا فرماؤ تے اللہ سونا چونکہ اپنے بندیاں دے مہربان ہے تے اللہ سونا چاہتا ہے میرے بندے میری بارگاہ تک رسائی حاصل کر میری دید حاصل کرنا قرآن کریم سورہ انکبوت دی 5ویں آیت سونے رب نے فرمایا کہ جڑے اللہ سونا دے دیدار دی تمنا آرزو رکھ دیا انہوں نے اللہ سونا دا دیدار ضرور ہوئے گا اس واسطے نعمت دین واسطے رب سونے نے بندیاں نو اپنے عاشقاں نو حکم کیتا کہ میں لا شریک ذات ہاں میری ذات و صفات چ کوئی شریک نہیں تے جڑا شریک منے در اسلام تو خارج ہے وہ دا میرے نہ کوئی تعلق نہیں لیکن آؤ درود پاک پڑھ کے میں نہ شریک ہو جا پھر مزید تو انو انعام ہے وسلم و تسلیم سبحان اللہ خوب سلام بھیج دے رہا کرو درود پاک دے نال نال سبحان اللہ حضور امام عمر زاخان صاحب بریلوی رحمۃ اللہ علیہ کیا خوبصورت سلام لکھیا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام اب پھر آپ فرمانے خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی درود پاک دیاں بے شمار فضیلتاں برکتاں حدیثاں جو موجود ہے اللہ والے دس دے رہندے نے اور کشف و الہام دے ذریعے بھی اللہ پاک آگاہ کرتے رہندے نے اینیاں شان عظمت ہے کہ ساری دنیا سمندر سیاہی بن جان ساری دنیا دے درخت کلمہ بن جان تمام سیارے ستارے نظام شمسی
کہکشاواں جڑی ارباں دی تعداد چ یہ کاغذ بن جان تے درود پاک دی فضیلتاں لکھیاں جان تے مک جان گے، فضیلتاں نہیں مکن گے، شانہ نہیں مکن گے۔ تے اس لئی کہ آپ اللہ دے نور ہے، اللہ دے حبیب نے۔ خود آپ صلی اللہ علیہ وسلم فرمان دے کہ میں اللہ سونے دے قرب خاص رہنا جتھے کسے فرشتے اور رسول دی پہنچ نہیں۔ میرا سونا مولا مینوں کھڑاوندا بھی ہے، پڑھاوندا بھی ہے، میں تواڈے ورگا نہیں۔ بدبخت ہے، کور چشم ہے، دل دا انا ہے وہ جڑا یہ گل بکواس کردا ہے کہ میں کس نبی پاک ساڈے ورگے نے۔ استغفر، انہاں بدبختاں دے پرچھاویں تو لکھاں میل دور بھجو، کتے لڑن تواڈے تے نہ پی جائے، چونکہ انہاں تے ہر ویلے لڑن دی ظلمت برسدی رہندی ہے۔ حدیث دے اندر بے شمار فضائل ہے، جہاں مختصر خلاصہ ہے کہ حدیث پاک جا کہ آپ صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے کہ جو شخص بھی میرے تے ایک باری درود پڑھدا اللہ سونا وہ 10 رحمتاں دا نزول فرماوندا، وہ 10 درجے بلند کردا، وہ نامہ اعمال 10 نیکیاں لکھدا، وہ نامہ اعمال 10 گناہ مٹاوندا۔ حشر نوں دا موڈا میرے موڈے نال چھوئے گا، حشر نوں اونوں میرا دیدار نصیب ہوئے گا۔ اور درود پاک پل صراط تو انسان نوں آسانی نہ گزار دے گا، حوض کوثر تے لے جا کے جامع کوثر پلوائے گا۔ انسان دے اندر نوں درود پاک نورانی کردا ہے، روح قوت پرواز پیدا کردا ہے، نیک جنات ارواح ملائکہ نال ملاقاتاں کراوندا، اولیاء کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، انبیاء علیہم السلام دیاں باطنی محفلاں پہنچاوندا، کچہری مصطفیٰ پہنچا کے دیدارے مصطفیٰ دی نعمت نوازدا، پھر حضوری خدا لے جا کے دیدارے مولا دی نعمت دلواندا۔ اور درود پاک حشر نو آپ دی شفاعت کرائے گا، دوزخ تو بچاوندا، جنت چ پہنچاوندا۔ حضور پیر میلی شاہ صاحب فرماندے نے، حضور سلطان بابو رحمۃ اللہ علیہ ارشاد فرماندے نے کہ نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو۔ قول بدیع دے اندر حدیث پاک لکھی ہے کہ حبیب خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے کہ جدوں کوئی قوم جمع ہوندی ہے، کچھ لوگ جمع ہوندے نے تے پھر اٹھ جاندے نے، اگر وہ محفل دے وچ اللہ دا ذکر نہ کرنا اور نہ ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھنا، وہ ادھا ہی اٹھے جویں بدبودار مردار کھا کے اٹھے ہے۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ فرمان دے رہے کہ بی بی خدا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قول بدیع دے اندر حدیث پاک لکھی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے میں تمہیں دساں کہ کنجوساں وچوں سب تو بڑا کنجوس کون ہے اور لوکاں وچ سب تو عاجز ترین کون ہے؟ آپ نے فرمایا وہ ہے جہدے کول میرا ذکر پاک ہوئے اور وہ میرے تے درود نہ پڑھے۔ حدیث پاک سے ہے حبیب خدا صلی اللہ علیہ وسلم فرماندے جڑے لوگ کسے مجلس بیٹھ دے نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تو درود نہیں پڑھ دے، وہ اگرچہ جنت چ باج داخل ہون گے لیکن انہوں نے حسرت تاری ہوئے گے، وہ حضرت کھان گے کہ جدوں درود پاک پڑھنے والے دی جزا دیکھن گے۔
कौले बदीज हदीस पाक है कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमान जो लोग कि जे मजलिस बैठते हैं और वो ना अल्लाह जिक्र करते हैं ना मेरे दरूद पढ़ते हैं उन्होंने क़यामत के दिन नुकसान होएगा। फिर अगर अल्लाह सोना चाहे तो उन्होंने अज़ाब देवे, चाहे तो बख्श देवे। सादतुल दारैन के अंदर लिखा है कि बाकियात सालिहात लिखिया कि सैयद मुहम्मद करवी रहमतुल्लाह अलैह लिखते ने कि मेरी वालदा माजदा ने मैनू एक बार दसिया कि मेरे वालद तेरे नाने जिहड़े सीगे जिन्हां दा नाम मुहम्मद से तो उन्होंने मैनू वसीयत की कि बेटा जदों मैं फौत हो जावां तुसीं मैनू गुसल दे के कफन दे के रख दिओ ते छत विचों मेरे कफन दे उत्ते एक सबज रंग का कागज का रोका गिरेगा जिहदे विच लिखिया होएगा कि अग तो मुहम्मद वास्ते बरातनामा है, तो उस कागज को मेरे कफन च रख दिओ, इस तरह मैं दफन कर दिओ। चनाचे जो तेरे नाना जान फौत होए मेरे वालिद साहब, असीं उन्होंने गुसल दिता, कफनाया ते जो रखिया ते छत दे विचों कागज गिरिया जिहड़ा उन्होंने दसिया सीगा। तो वो लिखिया सी कि अग तो मुहम्मद वास्ते बरातनामा है। वो कागज नूं जिद्दां मर्जी असीं घुमाई जांदे सी, लेकिन वो नूरी लफज सानूं सीधे ही लिखे नज़र आउंदे सीगे। कागज घुमदा सी लेकिन वो लफज नहीं सी घुमदे। तो मैं अपनी अम्मी जान नूं पुछया कि अम्मी जी नाना जान नूं किहड़ा ऐसा अमल करदे जिहदी वजह नाल अल्लाह सोहणे ने एडी बड़ी नेमत उन्हां नूं अता फरमाई है। तो मेरी वालदा मुहतरमा फरमाया कि बेटा वो हमेशा जिक्र इलाही और दुरूद पाक दी कसरत करते हुंदे सीगे। अल्लाहु अकबर कबीरा। तो इस वास्ते रब सोहणे ये नेमत अता फरमाई है इंसानों कि दुरूद पाक पढ़ के ये सारियां नेमतां दुनिया आखिरत दी हासिल कर लैण। दुरूद पाक दुनिया का वाहद वजीफा वो जिहड़ा कबूल ही कबूल है, जिहड़ा भी पढ़े। ये पढ़ने वास्ते किसी खास वक्त हालत की कोई कैद नहीं, लेकिन दुरूद पाक कोई अल्लाह की बारगाह कबूल है जिहदे विच आपदी हालत दा जिक्र होएगा। आम आदमियों का दुरूद पाक फरिश्ते ले जाते हैं, इसलिए कि चूंकि उन्होंने अंदर जुलमाती नैगेटिव मनफी लहरां होंदियां ने जिहड़ी नूरे दरूद दे नाल लुथड़ जांदियां ने, चिपक जांदियां ने। ते फरिश्ते दुरूद पाक दे नूर नूं लैके उतों वो जुलमाती लहरां दी गलाज़त दूर करके खालस दरूद दे नूर नूं लैके आपदी बारगाह च पहुंचाउंदे ने। लेकिन जेड़े नूरे इश्क इलाही नूरे इश्क मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम ना सरशारो लबरेज ने जिन्हां दे अंग अंग च ये समाया होया, उन्हां दा दुरूद पाक अल्लाह दे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम खुद सुनदे ने। चूँकि आप सारी कायनात को देख रहे, हर मुसलमान को देख रहे, हर मुसलमान तो वाकफ हो, अमाल तो वाकफ हो, मुकामात तो वाकफ हो, माजी हाल मुस्तकबिल तो वाकफ है, और बड़ी मुहब्बत बड़ी निगाह ना हर वेले अपने उम्मती नूं देखदे ने। उन्हां वास्ते दुआ करदे रहंदे ने कि वापस पलटे आउण, सिराते मुस्तकीम ते चल के अल्लाह की बारगाह तक पहुँचण ते हशर नूं मेरी शफात हासिल करना, जिहदे बारे सुल्तान बाबू रहमतुल्लाह अलैह फरमांदे नाल शफात सरवरे आलम छुट सी आलम सारा हो। असीं कहने खुशकिस्मत आ गए सी आपदे उम्मती अंबिया अलैहिस्सलाम आपदा उम्मती होण वास्ते दुआ करदे हुंदे सी। खुशकिस्मत आ दिल जिहदे विच नूर इश्क मुस्तफा समाया होया। बकौले शायर इश्क मुस्तफ़ा जिसके सीने में है वो कहीं भी रहे वो मदीने में है। ज़मीन मैली नहीं होती, ज़मन मैला नहीं होता, मोहम्मद के गुलामों का कफन मैला नहीं होता। हज़रत पीर मेहर शाह साहब रहमतुल्लाह अलैह फरमाते किथे मेहर अली किथे तेरी सना गुस्ताख अखियां किथे जा लड़ियां।
شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماندے بعد از خدا بزرگ کوئی قصہ مختصر یہ شیخ سعدی وہ بزرگ نے جڑے شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ دے مریض سے تے آپ نے جس نے بلاغال اولاد کمال دا کلام لکھیا تین مصرے لکھ لے بلاغال اولاد کمال ہی کشفت دجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی تے اگے آپ دے ذہن جو مصرا نہ آوے بڑا غور و فکر کر رہے سی اچانک نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لائے انہاں آکھیا کہ سادی لکھ صلو علیہ وآلہ اللہ اکبر کبیرہ تے درود پاک وہ عظیم ترین ورد ہے وظیفہ ہے دعا ہے عبادت ہے خزانہ ہے نسخہ کیمی ہے اکثر اعظم ہے اسم اعظم ہے آب حیات ہے جنہیں پہلے انہوں حیات دوام مل گئے جنہیں بارے سلطان باو رحمۃ اللہ علیہ فرما دے نام فقیر تینہ دا باہو قبر جنہ دے جیوے ہو یہ صاحب پاک جی سلون دڑا سیگا ہمیشہ کی دلالت کردہ سلو سلوات دا معنی ہے دعا کرنا جدے دی نسبت اللہ طرف ہوئی کہ اس تو مرادہ نوارے رحمت برسانا جدے دی نسبت